خالق کائنات نے قرآن مجید برہان رشید فرقان حمید اندر فرمایا اے میرے سونے محبوبا زبان والے ربان دا سونیا اے میرے سونے محبوبا خدا کے خدائی دے بادشاہ تیرا رب قرآن اندر فرماندا پیا فلا اقسم بمواقع النجوم کملی والیا فرمایا فلا اقسم بمواقع النجوم میری گل ہوے دی کوئی وقت نہیں کوئی حیثیت نہیں میری چوک کے بچھا کاندرا مار کیوں کاندرا میں کاندرا کسی اور دنیا دار مفتی ملوانے دی بات ہوے غلط ہو سکدی ہے ماشاء اللہ رب دا قران غلط ہو سکدا بول بول نبی دا فرمان غلط ہو سکدا اللہ قران اندر شاہ پہ فرما دے اے میرے سونے محبوبا فلا اقسم بمواقع النجوم کملی والیا اس جگہ کی قسم جتھے تارے ٹوٹ کے ڈگن فرمایا فلا اقسم بمواقع النجوم کملی والیا اس جگہ کی قسم جتھے تارے ٹوٹ کے ڈگن نہ مینوں پتہ تارے کتھے ٹوٹ کے ڈگدے نے نہ انہاں علماء دے وچوں کسے نوں کوئی پتہ نہیں بشک کھلے دل سبحان اللہ کہہ لو کسے نوں کوئی پتہ نہیں تارے کتھے ٹوٹ کے ڈگدے نے نہ مینوں نہ تینوں نہ کوئی شیخ الاسلام نہ کوئی شیخ القران نہ شیخ الحدیث نہ مناظری وٹے تو وٹا دین دا تھم وی ہوئے کسے نوں کوئی پتہ نہیں تارے کتھے ٹوٹ کے ڈگدے نے گل قران دا مطلب تے ہے نا رب نے فرمایا سونا اس جگہ دی قسم جتھے تارے ٹوٹ کے ڈگن نہ مینوں پتہ ہے نہ علماء تو کسے نوں نہ وٹا تو وٹے دین دا تو تھم ہوئے کسے نوں کوئی پتہ نہیں اوئے میں صدقے جاواں میرے مصطفی دے صحابہ حضور دی مسجد وچ بیٹھ کے حضرت جو قران دا مطالعہ ہو رہے فلا اقسم بمواقع النجوم محبوبہ اس جگہ دی قسم جتھے تارے ٹوٹ کے ڈگن یار تیرا علم زیادہ ہے تیرا مطالعہ زیادہ ہے تیری رسالت زیادہ ہے یار تینوں پتہ ہے اوندا مینوں تے کوئی پتہ نہیں او میں صدقے جاواں صحابہ قران پڑھیا کوئی نہ سمجھ آئی تاجدار خدا دی خدائی دا بادشاہ سونیا رب فرما دے فلا اقسم بمواقع النجوم اس جگہ دی قسم جتھے تارے ٹٹ کے ڈگن میرا نبی مسکرائے اسا نبی دیاں داڑا مبارکہ تک لئی حضور دیاں داڑا حضور فرمایا صحابہ فرمایا صحابہ اسمان دے تارے دی بات نہیں صحابہ فرماندے نے بجائے مسئلہ سمجھن دے بجائے مسئلہ سلجھن دے بجائے مسئلہ حل ہون دے ساڈی کنفیوژن ہور زیادہ ہو گئی کملی والے جی اسمان دے تارے دی گل نہیں تے زمین اُتے تارے تو ہوندے وی کوئی نہیں سونا جی اسمان دے تارے دی بات نہیں تے زمین دے تارے تے ہوندے بھی نہیں آو میں حدیث پاک پیش کرنا چاہنا علماء تشریف فرمانے حضور نے فرمایا صحابہ زمین دے تارے موجود نے آقا پھر مہربانی کرو ایدی وضاحت کرو خالق کائنات دے محبوب نے فرمایا صحابہ سنو رب دا یار اعلان کرتا ہے اصحابی تنجوم فابی ایہم اتتائی تم فاتتائی تم میں مصطفیٰ دے صحابہ روشن تارے نے جتی بھی ہدایت جر غلامی کرو گے ہدایت یافتہ ہو جاؤ گے حضور نے فرمایا صحابہ میرا ابو بکر روشن تارا میرا عمر روشن تارا میرا عثمان روشن تارا میرا علی روشن تارا میرا طلحہ روشن تارا میرا زبیر روشن تارا میرا عبد الرحمن روشن تارا میرا سعد روشن تارا میرا سعید روشن تارا میرا طلحہ روشن تارا میرا انس روشن تارا میرا ابو ہریرہ روشن تارا میرا بلال روشن تارا عبداللہ ابن عباس روشن تارا صحابہ مصطفیٰ دے کل صحابہ روشن تارے فرما دے فلا اقسم بمواقع النجوم
محبوبہ اس جگہ دی قسم جتے تارے ٹٹ کے ڈگن حضور فرما دے اصحابی کنجوم مسلمان بھائیو توجہ فرمانا مولا حسین آل رسول بھی نے حسین خون رسول بھی نے حسین نسب رسول بھی نے حسین امت رسول بھی نے حسین صحابی رسول بھی نے حسین صحابی رسول بھی نے توجہ ذات میں جو عرض کرنا چاہنا حسین صحابی رسول بھی نے پھر پڑھ اللہ دا قرآن فرمایا فلا اقسم بمواقع النجوم محبوبہ اس جگہ دی قسم جتے تارے ٹٹ کے ڈگن نبی فرما دے نے اصحابی کن نجوم میرے صحابہ روشن تارے نے حسین صحابی رسول بھی نے تے پھر ترجمہ کی پہ بڑھ دے محبوبہ جتے تیرا حسین شہید ہو کے ڈگے میں خدا نو کربلا دے اس ٹیلے دی قسم شہید ہو کے سواری تو زمین تے تشریف لے آئے محبوبہ کربلا دی اس ریت دے ٹیلے دی قسم بیان کر سکتا ہے نانا مسلمان بھائیو ساڈا تے مڑ کیدا تیمان اے اسی مولا حسین دے درد نوکر حسین دے درد کمی نبی دی اہل بیت دے غلام اسی تے سنی پھر گلی گلی کوچا کوچا نگری نگری بستی بستی ای ہوئی قصیدے پہ پڑھنے ہاں ای ہوئی صداواں پہ بلند کرنے ہاں ای ہوئی اعلان پہ کرنے ہاں اج بھی اس داستان تے ای ہوئی پیغام دتا جا رہا ہے او دنیا والو چھڈ دیو پاتل مذہب نو اوال رسول دی غلامی وچ اکٹھی ہو جائیے نبی دی محبت دے پلیٹ فارم دی اکٹھی ہو جائیے اسی تے پھر گلی گلی ای ہوئی پیغام پہ دینے ہاں ای ہوئی اعلان پہ کرنے ہاں عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل اس واسطے حجاب لاؤ ذرا محبت نال خاص طور تے علماء کرام اے میرے نوجوان دوست جوانوں رب تیری جوانی سلامت رکھے ذرا پتہ لگے نبی دی آل دے نوکر اپنے پاکاں دا ذکر پہ کر دے نہیں تے گھڑ کے بیان دے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت منو بڑے منہ وچوں نظر آتے نے ویندے میرے ول نے پڑھتے کوئی نہیں پئے چلو کوئی بابے نو نہ آوے تے نہ آوے جوانوں ذرا محبت مل کے کہہ لو اور بڑے کم نے ساڈے شرم کرن والے جتھوں شرم نہیں آتی نبی دا ذکر تے عزتاں دیندا ہے نبی دا ذکر تے شاناں دیندا ہے اس واسطے ذرا محبت نہ کہہ لے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جدے بازو وچ کوئی بیماری ہے اپنا بازو تھلے رکھے تے جدے بازو وچ میرے نبی دے عشق دی طاقت ہے ہتھاں بلند کر کے سینے دا زور لا کے بڑا فضا گونجے پتہ لگے حسین تے دس دے نوکر بہ کے اپنے پاک دا ذکر پہ کر دینے عظمت لے نبی بھول نہ جانا عظمت رب سلامت رکھیو زبان نو جڑا نبی دی شان پہ بیان کر دیے نبی دا قصیدہ پہ پڑھ دیے عظمت آل نبی بھول نہ جانا عظمت
لے نبی بھول نہ جانا. میں آخیا بیماری والا بازو تھلے رہے, حسین دی محبت والا بازو بلند ہو جائے عظمت. لے نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا. لوگوں دیکھنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. آؤ سنیو, صرف ایتھوں تک بات ختم نہیں کرتا پیا. شاعر نے کتنی سونی ترجمانی کی, شاعر نے سنیا دا تعارف دسیا ہے, سنیا دی حقیقت بیان کی, سنیا دی پہچان بیان کی, تے شاعر کی پیا دے سن ذرا کتنی محبت دا جڑا ہے, محبت دا اظہار کیتا گیا ہے. شاعر کی پیا دے جب فرشتہ اجل سننی کا تعارف پوچھے. سبحان اللہ, جب فرشتہ اجل سننی کا تعارف پوچھے. توجہ میرے والے مسلمان بھائیو, ملک الموت جسلے تیرے تے میرے جسم وچوں روح قبض کرن گے, روح کڈن گے, شاعراں دے ملک الموت پوچھن گے, ہاں بھائی مرن والیا دس تیرا تعارف کی ہے, تیری پہچان کی ہے, تیری حقیقت کی ہے. تے شاعر کی پیان دے دعا کرو دنیا والیو, جسلے ملک الموت سوال کرن ادھروں جنازہ جاندا ہووے, میت جاندی ہووے, اے سارے لوگ جنازے ول اشارے کر کر کے لوگ گواہیاں دیندے ہون, اے لوگ بول دے ہون, یہ گدائے تر زہرا, یہ گدائے تر زہرا ہے بتانا. یہ گدائے تر زہرا ہے بتانا. پڑھ لے فدیرو, ڈر کوئی نہیں, جڑا سیدہ دے دردا نو کرے اونوں دعوت پہ دینا, محبت نہ کہہ لے. یہ گدائے تر زہرا, یہ گدائے تر زہرا ہے بتانا. اوے لوکو میں کو جا کچڑا, شور نہیں کنٹرول کر, میں کو جا کچڑا نکما